اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے مالک کائنات سانو نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا صدقہ فرما کے حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اج یکم مئی یوم مزدور دی حوالے دے نال منایا جا رہا ہے تے کوشش کران گے اسلامی نقطہ نظر دے نال مزدور دے متعلق کچھ قرآن و حدیث دے وچوں انہاں دی جڑی مال کے کائنات نو محنت پسند ہے نا اس حوالے نال کوئی گفتگو کریں گے۔ لیکن ایک بات یاد رکھ لو، اج تو لے کے قیامت تک یا شروع تو لے کے ہن تک کسی بھی مذہب نے مزدور دے متعلق اینی شرح بست دے نال گفتگو نہیں کیتی جنی مصطفیٰ نے فرمائی ہے۔ میں ایک قول پڑھ رہا سا جدی وجہ تو مینوں یہ موضوع سلیکٹ کرن دی ضرورت محسوس ہوئی۔ ارسطو دا نام سنیا ہونا ہے۔ ارسطو نے کسی نے پوچھا کہ مزدور دی تعریف کی ہے؟ اس نے آکھیا مزدور فقط ایک مشین ہے جہدے کولوں جنہ کام لیا جا سکتا ہے لے لو۔ ارسطو نے آکھیا مزدور کی ہے؟ ایک مشین ہے۔ تے اسی یورپ دیا مثالاں اپنے ممبر تے بیٹھ کے دئیے تے لعنت ساڈے اوپر مصطفیٰ دا کلمہ پڑھ کے بھی انہاں دی تعریف کریے۔ جن انسان نو انسان ہی نہیں منیا تے مثالاں اسی انہاں دیاں دئیے۔ یار ارسطو کہندا ہے کہ مزدور ایک مشین ہے جنہ کام لیا جاندا ہے لے لو، لیکن سرکار نے کی فرمایا ہے؟ ساڈے نبی کی فرمایا ہے؟ اور تیرے تے میرے لاجپال نے کی فرمایا ہے؟ ابو بکر دے پیر نے کی آکھیا ہے؟ عمر دے راہبر نے کی آکھیا ہے؟ عثمان دے ہادی نے کی آکھیا ہے؟ علی دے ویر نے کی آکھیا ہے؟ اسی سنیاں دے پیر نے کی آکھیا ہے؟ میرے حضور نے فرمایا مزدور دی مزدوری پسینہ خشک ہون تو پہلے دے دیا کرو۔ بلکہ بلا تمہید میں اپنے موضوع کو شروع کرنا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ، سب آکھو رضی اللہ تعالیٰ، حضور نے بڑے پیارے سچے تے سچے صحابی نے۔ حضرت ابو ذر غفاری بخاری شریف کی روایت ہے، آپ جا رہے ہیں بازار دے اندر، حالت کی ہے اچھا سوٹ آپ نے نہیں پہنے ماڑے کپڑے پائے نے، پنجابی کہہ لئیے، تے اتے مہنگی چادر لئیے۔ ماڑے کپڑے پائے نے، اوپر مہنگی چادر لئیے، تے نال آپ دا غلام جا رہا ہے، انہیں بھی اسی طرح دے کپڑے پائے نے تے مہنگی چادر لئیے۔ یہ اج دے چودھری دی گل نہیں پیا کردا کہ وہ جناب جنہ دے کتیاں واسطے جناب جنریٹر چلن تے جناب انہاں دے کتیاں واسطے اے سی چلن تے مزدور جناب گرمی دی اندر، گرمی دی شدت دی اندر سورج دے لپھیڑے اپنے جناب وجود دے اوپر برداشت کرے۔ انہیں انسانیت نو کی سمجھیا ہے؟ انسانیت نو سمجھیا تے میرے مصطفیٰ کریم نے سمجھیا ہے۔ جے سمجھایا تے مصطفیٰ دے غلاماں نے سمجھایا ہے۔ حضرت سیدنا ابو ذر غفاری ماڑے کپڑے پائے نے، چادر چنگی لئی ہے، تے غلام نے بھی ماڑے کپڑے پائے نے، چادر چنگی لئی ہے۔ تے ایک غلام سرکار دا کولوں دی گزریا تے ویکھیا ابو ذر غفاری ہے کی کیتا ہے؟ کپڑے ماڑے پائے نے، چادر اوپر چنگی لئی ہے، غلام نے بھی انج کیتا ہے۔ تے کیا ہی چنگا ہوندا ہے جڑیاں دو چادراں چنگیاں نے یہ تسی لے کے تے چنگا لباس سوا لیندے تے ماڑے کپڑے انہوں پہنا دیندے تاکہ پتہ چلدا آقا تے غلام چ فرق پتہ چلدا۔ انہیں تے گل کر دیتی، حضرت سیدنا ابو ذر غفاری دی اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ فرمان لگے میں کر سکدا سی، دونے چادراں لے کے لباس سوا سکدا سی، اے ماڑے کپڑے انہوں پہنا سکدا سی، لیکن میں اپنے مصطفیٰ دا غلام ہوں۔ میں اپنے نبی دی غلامی کیتی ہے، میں ایویں ایرے گہرے دی غلامی کیتی ہے، میں وہ دی غلامی کیتی ہے جنہیں دنیا چ بھی نال رکھنا ہے تے آخرت وچ بھی نال رکھنا ہے۔ میں اپنے نبی دی غلامی کیتی، انہیں آکھیا تیرے نبی کی آکھیا ہے؟ لوگ کٹھے ہو گئے، فرمایا میرے مصطفیٰ نے آکھیا لوگو اے مزدور جیڑے نے نا، اے غلام جیڑے نے تواڈے بھرا نے۔ ارسطو کی کہندا ہے اے مشین ہے، تے مصطفیٰ کی فرماؤندے نے اے تواڈے بھرا نے۔ میرے آقا نے فرمایا جہو جہا لباس خود پاؤ نا اوہو جہا غلام نو پواؤ، اور جہو جہے کپڑے خود پاؤ اوہو جہے غلام نو پواؤ، اور جہو جہا کھانا تسی آپ کھاؤ اوہو جہا انہاں نو کھوایا کرو۔ کون آکھدا ہے؟ حضور آکھدے نے۔ تے حضرت ابو ذر نے گل ختم نہیں کیتی،
فرمایا تو آکھنا ہے ایک دوجے چ امتیاز کر لئیے، یہ تو دور دی گل ہے۔ فرماؤندے نے ایک مرتبہ میں حضور دی بارگاہ چ حاضر ہونا سا، نواں جدو کلمہ پڑھ کے مسلمان ہویا نا تے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھیا تے آقا تو زیر مکتب رہا، آقا دے جناب زیر نظر رہا، میں دین سیکھدا ہوندا سا۔ ایک دن مینوں کسے گل تے غصہ آ گیا تے میں بلال نو آکھیا او کالی ماں دیا پترا، کی آکھیا؟ جھوٹ سی ہے کیوں جی؟ جھوٹ سی؟ سچ سی نا؟ حبش تے رہن والے جننے بندے نے سارے دا رنگ کالا ہوندا۔ جناب ابو ذر غفاری فرماؤندے نے جدوں میں انہاں جملہ آکھیا نا تے بلال دی آنکھاں چوں ہنسو آ گئے۔ جنوں حضور آکھنے میرا بلال ہے، اکھاں چوں ہنسو آ گئے۔ سرکار نے پوچھا بلال تینوں کیڑی چیز نے روایا ہے؟ عرض کیتا حضور ابو ذر غفاری نے مینوں آکھیا کالی ماں دیا پترا۔ تے سرکار نے چاہیے سی نا کہندے بلال سچ ہی تے آکھیا ہے، ٹھیک ہی تے آکھیا ہے نا، لیکن نہیں، میری سرکار نے فرمایا ابو ذر غفاری کلمہ پڑھ کے بھی زمانہ جہلیت والیاں خصلتاں تہاڈے وچ موجود نے۔ میرے آقا نے فرمایا غلام ہوئے امیر ہوئے غریب ہوئے سارے برابر نے۔ جدو اینا جملہ سرکار نے فرمایا نا کہ ابو ذر غفاری کہندے میں اٹھیا، حضرت بلال زر خرید غلام نے، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے قبیلے دے اچھے خاصے بندے نے، فرماتے میں اٹھیا، اٹھ کے بلال دے کول گیا تے جا کے اپنا چہرہ جڑا ہے نا زمین تے رکھ دیتا۔ چہرہ کتنے رکھیا؟ زمین تے رکھیا تے آکھیا بلال اونی دیر تک میں اپنا چہرہ زمین تو نہیں چکاں گا جنی دیر تک تو اپنا قدم میرے چہرے تے نہیں رکھے گا۔ ابو ذر غفاری نو کیڑی ایسی چیز نے جناب اس چیز دے اوپر مجبور کیتا؟ اس واسطے کہ آپ دے وچ تھوڑی جی گل آ گئی سی کہ میں افضل ہاں کہ بلال غلام ہے، یہ جملہ آکھیا۔ حضرت بلال فرماؤندے نے بلال کیویں کر سکدا ہے، تو بھی مصطفیٰ دا غلام ہے، میں بھی مصطفیٰ دا غلام ہوں۔ ایتھے چار پیسے بندے دے کول آ جان تے بندے دی واہ واہ تے بلے بلے ہو جاندی ہے، اور نہ حضرت بلال فرماؤندے نے میں انج نہیں کراں گا۔ فرمایا ابو ذر غفاری اونی دیر تک اپنا چہرہ زمین تو چکے گا نہیں جنی دیر تک تیرا قدم میرے چہرے تو نہ آ گیا۔ بلال فرماؤندے نے ابو ذر غفاری ہاتھ بننے میں نہیں کر سکدا، لیکن حضرت بلال فرماؤندے نے زبردستی حضرت ابو ذر غفاری نے اپنا ہاتھ میرے پیراں نو پا کے اپنا چہرے تے میرا قدم رکھیا۔ فرماؤندے نے ہن مینوں سکون ملیا ہے۔ یار کسی مزدور نو غریب نو تانا مارنا میرے حضور نو پسند نہیں، تے کسی دی عزت حتک دے اوپر جناب لفظ اٹھا دینا یہ گل ہے؟ کڈا عجیب قانون ہے ساڈے ملک دے اندر۔ آج یوم مزدور منایا جا رہا ہے، افسر چھٹی تے نے مزدور کام تے گیا ہے، ساری زندگی وہ در بدر پھرتا رہا، جس نے سب کے مکان بنائے اس کا اپنا کچھ نہیں۔ اسلام دے وچ مزدور دے جڑے حقوق مصطفیٰ نے بیان سنو ذرا، حدیث پاک ذہن دے اندر آ گئی۔ میرے حضور تشریف فرمانے ایک بندہ حضور دی بارگاہ چ آیا، آ کے کردا حضور میں سوال کرنے نے۔ کی کرنے نے؟ سوال کرنے نے۔ میرے آقا نے فرمایا کر۔ عرض کیتا حضور میں کپڑے بننا۔ کی بننا؟ کپڑے۔ اے انصاری برادری دے لوگ جڑے اپنے کھڈی لا کے کپڑے بنتے نے، دریاں بنتے نے، کیس بنتے نے، کپڑے بنتے نے، تے میں او کم کرنا تے حضور میرا کام چنگا ہے؟ سوال کیتا حضور نو کام چنگا ہے؟ میرے آقا نے فرمایا ہاں تیرا کام بڑا چنگا ہے۔ عرض کیتا حضور او کیویں؟ فرمایا اے بابے آدم دی سنت ہے۔ کہ دی سنت ہے؟ جناب آدم علیہ السلام میں کام کریا کرتے سن تے کریا کر۔ عرض کیتا حضور جے کوئی تانا مارے، اے توجہ کریو ذرا ہن، ہر پیشہ کسی نہ کسی نبی نہ جڑیا ہے، ہر پیشہ کسی نہ کسی نبی نہ جڑیا ہے۔ حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا او لوگوں گل یاد رکھو جڑا کام اے کردا ہے نا او دی زندیاں نو بھی ضرورت ہے، انہاں دی مردیاں نو بھی ضرورت ہے۔ حضور او کیویں؟ فرمایا زندے کپڑے پاؤن واسطے مردہ ہو جائے تے کفن دی بھی لوڑ ہے، او بھی کپڑے دا بنیا ہے۔ میرے آقا نے فرمایا میرے غلاموں یاد رکھو جنے کپڑا بنن والے نو تانا ماریا او اے سمجھ لوے جناب آدم نو تانا ماریا۔ جڑے چیزاں ویچن آتے ہیں اپنے موڈیاں تے چک کے، پتہ کون کرتا رہا کام؟
حضرت سیدنا ابو بکر صدیق کرتے رہے نے کام. یورپین کنٹری دے اندر چل جاؤ، جڑا بندہ چیزاں ویچن واسطے آتا ہے نا، لوگ نکل کے شکریہ ادا کرتے ہیں، یار تیری مہربانی تو سارے دروازے تے آیا. چیز لینی یا نہیں لینی بعد کی گل ہے، دروازے تے آ کے شکریہ ادا کرتے ہیں، بھائی تیری مہربانی تو سارے دروازے تے چل کے آیا. کدی اسی کیتا ہے کام؟ کیوں جی؟ انہوں نے کتوں سیکھا؟ بلکہ سنو ذرا امام الانبیاء تاجدار مدینہ حضور فرماؤندے نے جنت تے جہنم دا مقابلہ ہویا. جنت نے جہنم نو سوال کیتا، جہنم نے جنت نو سوال کیتا، دس تیرے وچ کون رہن والا ہے؟ جہنم کہن لگی میرے اندر غرور والے لوگ، میرے اندر تکبر والے لوگ، میرے اندر بڑیاں بڑیاں کلکیاں والے لوگ، میرے اندر شراب پین والا، میرے اندر زنا کرنے والا، میرے اندر جناب بڑے بڑے لوگ ہون گے. امام الانبیاء دے غلاموں، میرے آقا فرماندے نے جہنم نے جدوں دسیا تے جہنم نے سوال کیتا جنت دے کولوں تیرے وچ کون ہوے گا؟ جنت کہن لگی میرے اندر وہ ہوے گا جڑا اپنے موڈیاں تے پار چک کے اپنے بچیاں نوں پالن والا ہے، اپنے بچیاں نوں پالن والا مزدور میرے اندر وہ ہوے گا. میرے آقا تشریف فرما نے مسجد نبوی دا جناب احاطہ ہے، آقا دے کولوں دی ایک بندہ گزریا، امام الانبیاء دے کولوں دی بندہ گزریا، انہیں اپنا ساز و سامان چکیا ہے. عرض کرتے نے سونیا صبح دوپہر شام ہر ویلے جناب بندہ مزدوری کرتا ہے. کریم آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں وہ یاد رکھ لو، اگر یہ بندہ اپنے بچیاں دے واسطے، اگر یہ بندہ اپنے بچیاں دے واسطے رزق حلال کماؤندا ہے، پھر اسی طرح ہی جی رب دے راہ دے اندر سبیل اللہ جہاد کردا ہے. آقا نے فرمایا اگر یہ بڈھے والدین دے واسطے اپنے ماں باپ نو پالن دے واسطے مزدوری کرتا ہے، حضور فرماندے نے پھر اسی طرح ہی جی جناب فی سبیل اللہ جہاد کرتا ہے. میرے آقا نے فرمایا اگر اپنے جناب ہاتھ نو کسی دے اگے پھیلاؤن تو پہلے اگر سوال کرن تو بچن واسطے یہ بندہ مزدوری کرتا ہے، کسی دے نال ہمدردی کرتا ہے، کسی دا کام کرتا ہے، مزدوری لینا ہے. حضور فرماندے نے اسی طرح ہی جی جناب رب دے رستے دے اندر فی سبیل اللہ جہاد کرتا ہے. حضور نے فرمایا میرے غلاموں یاد رکھ لو نظر آؤ 500 سال پہلے، 500 سال پہلے کنے سال 500 سال پہلے آقا نے فرمایا غریب لوگ جڑے نے مزدوریاں کرنے والے جڑے نے وہ 500 سال پہلے امیراں دے نالوں جنت کے اندر چلے جان گے. میرے آقا نے ہمیشہ ہمدردیاں کیتیاں نے، میرے آقا نے اپنے کندھیاں دے اوپر جناب پہاڑ چک کے وہ لوگاں دیاں مزدوریاں کیتیاں نے. میرے آقا نے جناب پہاڑ چک کے لوگاں دے جناب سامان گھراں تک پہنچائے نے تے لوکی کہن تے مجبور ہو گئے نے وہ نبیوں میں رحمت لقب پانے والے وہ نبیوں میں یار تو آڈی شان بیان کی جا رہی اسی سارے مزدوریاں کر کے اپنے بچیاں نو پالن والے، محنتاں کر کے اپنے بچیاں نو پالن والے، وہ لوگاں دیاں مزدوریاں کر کے اپنے بچیاں نو پالن والے ہو. یاد رکھو میرے آقا نے کتنیاں عظمتاں شاناں فرمائیاں نے. میرے آقا نے فرمایا جن نے کسی مزدور دا دل توڑیا کسی نو ناراض کیتا حضور سمجھدے نے، حضور فرماندے نے وہ یہ سمجھ لے کسی غریب نو تانا نہیں ماریا بلکہ میں نبی نو تانا ماریا ہے. وہ نبیوں میں رحمت لقب پانے محبت دے نال گونج پا دیو پتہ چلے میرے آقا دی شان دا پتہ چل جائے. میرے آقا نے جڑے رحمت دے موتی ساڈے واسطے کھلارے نے وہ میرے آقا نے جڑیاں عظمتاں شاناں بیان کیتیاں نے اسی بھی تے آقا دی شان بیان کر دیے نظر آ. وہ نبیوں میں رحمت لقب پا لے مراد غریبوں کی مراد غریبوں کی برلانے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے وہ اپنے پرائے. میرے
आका ने अपने नाल भी मुहब्बत की है, दूसरे नाल भी मुहब्बत। अज जनाब 4-5 करोड़ का प्लाजा बनया होवे, मजदूर बंदा रेड़ी लैके वो जनाब प्लाजे की छां दे थले आ जाए, वो बड़ी हकारत दे नाल वेखदा है, कहने लगा पिछे हो जाओ, चला जाओ, वो मेरी करोड़ा की दुकान, वो तेरी जनाब चंद आनिया की जनाब रेड़ी, मेरी दुकान की शान खत्म हो जाती है। हजरात तवज्जो करिया जे जिन्हां दी गल पिया करना, ये वो लोग ने, ये वो बंदे ने जेड़े अपने घरों चलन लगते हैं ते 2 रोटियां छापर के अंदर पा के जाते हैं, फिर सारा सारा दिन जनाब लोगों दीयां गल्लां तेरे ते मेरे ताने सुनते हैं, तेरियां ते मेरियां झिड़कां सुनते हैं, तू काम तेज क्यों नहीं करता, वो तू जल्दी क्यों नहीं चलता, वो अब्बे काबा दी कसम मिंबरे रसूल ते बैठा, वो बड़े बड़े उम्र वाले बुजुर्ग मजदूरियां करते नजर आते हैं। अगर सवाल किया जाए बाबा जी इस उम्र के अंदर मजदूरी करते हो पे, फरमाया पुत्रा तेनू की पता है, वो बेटी घर के अंदर बैठी है, जो सुबह में मैं जनाब छापर लैके 2 रोटियां बन के घरों निकलदा वा ते बेटी आस उम्मीद ते बैठी होंदी है, मेरा बाबल आएगा, मजदूरी करके आएगा, वो पैसे लेके आएगा, वो मेरे जहेज वास्ते कुछ चीज़ां तैयार करके ले आएगा। जनाब जो शाम पै जाती है, वो बाबे नू मजदूरी नहीं मिलती, वो मजदूर नू मजदूरी नहीं मिलती, फिर वो बच्ची जी आस उम्मीद ला के अपने घर के अंदर बैठी है, बाप दा खाली हाथ वेख के ਉਹਦੇ ਦਿਲ ਤੇ ਕੀ ਗੁਜ਼ਰਦੀਆਂ ਨੇ, ਉਹ ਜਨਾਬ ਕਿਵੇਂ ਪਾਸ਼ ਅੰਦਰ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਬੱਚੇ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਉਹ ਬਜ਼ੁਰਗ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਨ ਵਾਲੇ, ਉਹ ਕਿਸੇ ਸ਼ੌਕ ਤੋਂ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਬੜੀਆਂ ਮਜਬੂਰੀਆਂ ਪਿੱਛੇ ਹੁੰਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਮਜ਼ਦੂਰ ਜਿਹੜਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਲੋਕਾਂ ਦੇ ਘਰ ਬਣਾ ਕੇ ਜਨਾਬ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਦਾ ਹੈ, ਉਹਦਾ ਆਪਣਾ ਮਕਾਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਕਿਵੇਂ ਮੁਹੱਬਤ ਰੱਖੀ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਕਿਵੇਂ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ। ਅੱਜ ਕੋਈ ਮਜ਼ਦੂਰ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਆਵੇ ਤੇ ਜਨਾਬ ਅਸੀਂ ਉਹਦੇ ਨਾਲ ਦੋਵਾਂ ਹੱਥਾਂ नाल सलाम लेना गवारा नहीं करते, असी कहने तेरे हाथ गंदे ने, तेरे विचों पसीने की बू आ रही है, मेरे तो पिछे होके खड़ा हो। हजरत अबू बकर सदीक फरमाते ने इमामुल अंबिया एक जगह के ऊपर गए ने, बंदे मजदूरी पे करते हैं, मजदूरी करदियां करदियां मेरे करीम आका अलैहि सलाम जदों कोल गए, उन्होंने काम छड़िया। हजरत अबू बकर सदीक फरमाते ने पसीने दे नाल शराबूर ने, वो पसीने की स्मैल आ रही है, मेरे आका नू मिले, मेरे आका ने मुसाफा भी कीता ते उन्हां दे नाल कलामा भी मारिया। फरमाते ने हजूर ने मुसाफा भी कीता ते कलावा भी मारी, यानी कि जफ्फी भी पाई। ओए तेरे मेरे कपड़े मुस्तफा दे कपड़े नालों चंगे ने, ओ बोलो भाई, ओ तू बहुता सेठ है या मुस्तफा दी अजमत ज्यादा है। मेरी सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे बल्कि साहबा फरमाते सरकार ने जफ्फी पाई, कलावा मारिया, हाथ नाल मुसाफा कीता, फिर सरकार गए नहीं, सरकार तशरीफ फरमा हो गए, मजदूर आले दुआले बैठ गए। तेनू बहुत ही स्मैल आउंदी है। जे क्यामत वाले दिन सवाल हो गया, क्यामत वाले दिन सवाल हो गया कि वो मेरे उम्मती नाल तू नफरत रखदा सी ते मेरे नाल मुहब्बत के दावे करदा सी, मैं ते उन्हां दे नाल रल के बहंदा रहा, खांदा रहा, ते तेनू बहुत ही स्मैल आउंदी रही, ते की जवाब देंगा? सरकार दे सामने की जवाब देंगा? नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जिहड़ी मजदूरां दे मुतल्लिक और मेहनत कशां दे मुतल्लिक जिहड़ी फजीलत फरमाई है ना, रब्बे काबा दी कसम किसी ने बयान नहीं की, किसी मजहब के अंदर बयान नहीं की। मेरे करीम आका वो इस तो वड्डी सादत होर की हो सकती है। मेहनत कश जिहड़ा मजदूर है, हजूर ने फरमाया गरीब 500 साल पहले, किन्ने साल पहले? 500 साल पहले अमीर नालों जन्नत जाएगा। बल्कि इत्थे गल खत्म नहीं हुई, मजदूरी करना कोई ऐब नहीं, सरकार भी की है, मौला कायनात भी की है, शेरे खुदा भी की है, हसनैन करीमैन भी की, अंबिया भी की है, मजदूरियां कीतियां, माड़े तबके के अंदर रह के उन्होंने दूसरे दे नाल हमदर्दियां कीतियां ने, तो लोगों को दसिया लोगो इज्जत रब उन्होंने दिंदा जिहदी तकवे के अंदर बहुती पहचान होवे। ते कोशिश करया करो मालिक कायनात सानू गरीबां दे नाल हमदर्दी करन दी तौफीक अता फरमाए। इन्हां लोगों की खिदमत करया करो जिहड़े लोग तुहाडे घर चल के मजदूरी करने वास्ते आउंदे ने। कदी देखना होवे ना ये पेशा किड्डा को सख्त है, ते कदी मजदूरी करके वेख्या कर, कदी अपने घर की सफाई करके वेख्या कर, तेनू पता चले बच्चे पालन किन्ने औखे होंदे ने।
लोगों दी गल्लां सुननियां। तू अपने 14वें या 17वें ग्रेड का अफसर होवे, तेन कोई अफसर गल करे ना तो तू नौकरी छड़ के आ जाना, मैं वो गल सुना। तो जे कोई मजदूर बेचारा 100 रुपया वध मंग लवे तो असीं जनाब उसका खून नचोड़ लैंदे आ। ये भी गल याद रखो, करीम आका अलैहिस्सलाम ने फरमाया किसी के राई बराबर भी जुल्म करने वाला बंदा जन्नत नहीं जाएगा। तो कोशिश करा करो, जो कोई साढ़े यार तेरे काम करने वास्ते आ रहा है, तेरे नाल हमदर्दी करने वास्ते आ रहा है, तेरे घर के काम करने वास्ते आ रहा है, तू अपनी जनाब हमदर्दी करन दे नाते दे नाल अगर तू उन्होंने कोई नवाज देगा, कुछ दे देगा, पता नहीं रब नूं किन्ना कुछ पसंद आ जाएगा। यार उन्होंने दिते हुए पैसे वो बच्चियों के मूँह के नवाला बन के उतर गए, तो पता नहीं किन्नियां को दुआवां तेरे वास्ते करनियां ने उन्होंने, तो उन्होंने दुआवां कीतियां माल के कायनात के अरशे औलाद नाल टकरा गई तो तेरा बेड़ा पार हो जाएगा। अल्लाह की बारगाह च दुआ है मालिक सानू अमल की तौफीक अता फरमाए।